بڑے ہی گنے چونے لفظاں دے اندر بیان کرتا ہے الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم يحزنون اللہ فرماتے ہیں جڑا میرے نال جڑ جاندا ہے میں اس دی دنیا دے تمام خوف تے غماں نوں دور کر دینا آ نظر حضرت عمر رضی اللہ تعالی آج پہاڑاں دی چوٹیاں دا سفر کر رہے ہیں دوستو انسان جسم دل دے اندر بسا لے اس دا ہی تذکرہ زبان پہ آیا کرتے اے ویکنا صحابی رسول اللہ دے سچا شکر ہے صحابی آج جنگل دے اندر جاندے جنگل دے اندر جنگل دا سفر کر رہے ہیں سفر کردے پہاڑ دیا چوٹیاں دے اندر پہنچ رہے کی صدا زبان تے گونج دیے ایک ہی صدا گونج رہی ہے اشہد ان لا محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم ہوندے دوستو آدھو اعلان ہوندے او تیراں والے ہو تیر برسانے شروع کر دے ہو او پتراں والے ہو پتر برسانے شروع کر دے ہو او نیزے والے ہو نیزے برسانے شروع کر دے ہو دوستو آواز لگ دیئے پتراں والے پتر برسیندے نے تیراں والے تیر برسیندے نے نیزے والے نیزے برسیندے نے حضرت عمر رضی اللہ تعالی عنہ جسم زخماں دے نال چورو چور ہو جاندے زخماں دی تاب نال لیاندے ہوئے بے ہوش ہو جاندے نے دوستو ایک کافر اگے بڑھدا ہے حضرت عمر رضی اللہ تعالی عنہ دی گردن تے اپنا ناپاک پاؤں رکھدا ہے اور پاؤں رکھ کے کہندے اے عمر اج تیرا دل ضرور کردا ہے کہ کاش تیری جان میں تیرا محبوب پیغمبر ہوتا حضرت عمر اپنے رب دے کول عرضاں کر دے نے دل دے وچ دعا کر دے نے اے کریم اے غفور تو دے غفور بھی ہے تے جبار بھی ہے تو رحیم بھی ہے تے قہار بھی ہے اے کریم انہاں مینوں پتھر مارے میں آہو بہاوی نہ کیتی انہاں میرے جسم تے تیراں دی بارش کر دیتی میں آہو حاوی نہ کیتی اے کریم انہاں نے میرے جسم تے تلواراں دی بارش کر دیتی میں سیوی نہ کیتی اے میرے پیارے پروردگار جڑا اے ہن جملہ کہندے نے میں برداشت نہیں کر سکتا
میرے کو ہمت نہیں کہ میں انہوں جواب دے اے کریم اللہ میں نہ دے سارے ظلم سہ لے برداشت کر لے جڑی یہ ہن گل کر دے میں برداشت نہیں کر سکتا اگر تو مینوں طاقت دے نا اگر تو مینوں ہمت دے نا تے میں نہ بے ایمان دا جواب اج دتی جاواں میرے اللہ نے حضرت خبیب کو طاقت دیتی حضرت خبیب آخدے نے او ظالموں میری اکھاں دے وچوں آنسو جاری ہوئے نے شاید تسی غلط فہمی دا شکار ہو گئے ہو شاید کہ تسی یہ سمجھا ہوئے کہ خبیب ڈر گئے میرے آنسو اس واسطے نہیں بہ رہے کہ میرے جسم تے تلواراں چلیاں نہیں میرے آنسو اس واسطے نہیں بہ رہے کہ میرے جسم تے نیزیاں دی بارش ہو رہی ہے او ظالموں میں تے اس واسطے رو رہا کہ اے کریم پروردگار اج اگر تیرے نام تے کٹ مرن دی باری آئی ہے تے خبیب کول ایک جان ہے کاش اس خبیب کول 70 جانا ہوندیاں ایک ایک کر کے تیرے پیارے پیغمبر دے نام تے وار دیندا لیکن بے خبیب پھر بھی آقا دو عالم صلی اللہ علیہ وسلم دے پیر مبارک دے اندر کنڈا چکنا کی گوارا نہیں کر سکتا دوستو اے وہ لوگ ہیں او جنہاں دی تعریف قرآن کر دے قرآن دے اندر میرا پیارا پروردگار تیرا نعام کر دے الا اسی طرح حضرت